توں ہیں مولا تے توں ہیں داتا، ایہہ ورد ساری زبان پڑھسیں۔ توں ہیں مولا تے توں ہیں داتا، ایہہ ورد میری زبان پڑھسیں۔ توں ہاں دنیا دا شہنشاہ ہیں، ایہہ ہر مفصل ایمان پڑھسیں۔ اور نماز مسلم تے فرض ہو گئی، ثنا سارا جہان پڑھسیں، پر تیری دھرتی تے کون ہا کہ حسین ورگا قرآن پڑھسیں۔ مہربانی، مہربانی۔ کہ سر ترٹے ہوئے چھپر نوں کوئی کوئی دیندا اے، سارے لگدے ای ہاٹھ نہیں بندے۔ مہربانی۔ سر ترٹے ہوئے چھپر نوں کوئی کوئی دیندا اے، سارے لگدے ای ہاٹھ نہیں بندے۔ کسے قیمت سر دیاں کانیاں دے، میرا یار چوکاٹھ نہیں بندے۔ مہربانی۔ اور بھاویں بہوں مضبوط ثنا پئے ہوون، بوٹے جھجھن دے کاٹھ نہیں بندے۔ قد جیڈے ای بے شک ودھ جاون، چتو کدی وی راٹھ نہیں بندے۔ مہربانی، مہربانی، نوازش، مہربانی، بہت نوازش۔ مہربانی، نوازش، بس، مہربانی۔ میں تاں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ سر ترٹے ہوئے، امجد حلال صاحب، سر ترٹے ہوئے چھپر نوں کوئی کوئی دیندا اے، سارے لگدے ای ہاٹھ نہیں بندے۔ کسے قیمت سر دیاں کانیاں دے، میرا یار چوکاٹھ نہیں بندے۔ اور بھاویں بہوں مضبوط ثنا پئے ہوون، بوٹے جھجھن دے کاٹھ نہیں بندے۔ قد جیڈے ای بے شک ودھ جاون، چتو کدی وی راٹھ نہیں بندے۔ مہربانی۔ پچھاں ہٹوا اپنیاں وطناں تے، جند پچھلیاں دی گھبرا گئی۔ ہٹو ہاں اپنیاں وطناں تے، جند کملے دی گھبرا گئی۔ نہیں کدی وی پھٹنا مردیاں تائیں، تیری کدے او سوچ سنا گئی۔ پچھاں ہٹو ہاں اپنیاں وطناں تے، جند کملے دی گھبرا گئی۔ نہیں کدی وی پھٹنا مردیاں تائیں، تیری کدے او سوچ سنا گئی۔ اور تینوں ایہہ دردیلا ملخ پٹیندا اے، تائیں پیار دی کشش نہیں کھا گئی۔ بوہا اداڑا وگے ہوئے گھر دا لیسو، سری جدا مڑاٹھ نوں کھا گئی۔ مہربانی، بہت مہربانی۔ طیب صاحب، بہت مہربانی۔ میں کہہ دے، مہربانی۔ طیب صاحب، مہربانی، مہربانی۔ پچھاں ہٹو ہاں اپنیاں وطناں تے، جند کملے دی گھبرا گئی۔ نہیں کدی وی پھٹنا مردیاں تائیں، تیری کدے او سوچ سنا گئی۔ اور تینوں ایہہ دردیلا ملخ پٹیندا اے، تائیں پیار دی کشش رٹھا گئی۔ بوہا ادانا وگے ہوئے گھر دا لیسو، سوی جدن مڑاٹھ نوں کھا گئی۔ مہربانی۔ اور آخری شعر، تسی تاج محل ہائے بختاں دے، میں ڈھٹھی ہوئی کندھ غربا دی۔ میں ڈھٹھی ہوئی کندھ غربا دی، تسی قیمتی پتھر پہاڑاں دے، میں عام جیہی ریت صحرا دی۔ اور تسی واقعی صندل تے قیصر ہائے، میں بھنی ہوئی لئی دریا دی۔ اسی لوگ ثنا تیرے وائے دے نہیں، تسی ڈاڈھے ہو قسم خدا دی۔ مہربانی۔ سونے کھرے دا ماسا ای ودھ گندن، بھاویں پتل دا سالم پا ہووے، گھٹ مڑ وی وکدا ای سونے توں، جیہڑا بے شک پتل نوں بھا ہووے۔ اور ہے ٹھیک اکھان وڈیریاں دا، شالا سیانی سنگت سنا ہووے، جو بے عقلے سجن توں بہتر ہوندا ہے جیہڑا دشمن عقل دا نہ ہووے۔ مہربانی۔